قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بیگانہ قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نانا رسول نانا بابا علی ہے رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھ دے حسین کیے اجے بھی پوچھ دے حسین کیے رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھ دے حسین کیے حسین دی ماں نبی دی دھیے حسین دی ماں نبی دی دھیے اجے بھی پوچھ دیں حسین کیے حسین گودے نبی چ پلیا تے تیسرا ہے امام جھلیا حسین گودے نبی چ پلیا تے تیسرا ہے امام جھلیا حسین پنج تن دا پنجواں جی حسین پنج تن دا پنجواں جی اجے بھی پوچھ دیں حسین